آج کل کچھ لوگ قبر میں قرآنی آیت مردے کے ساتھ لکھ کر رکھتے ہیں. کچھ لوگ کہتے ہیں کہ یہ جائز نہیں ہے. آپ کہیں بھئی قبر دے اندر لکھ کے کشے رکھن دی اجازت نہیں. نہ قرآن رکھن دی اجازت ہے، نہ درود شریف رکھن دی اجازت ہے، نہ پنج سورہ رکھن دی اجازت ہے. قبر دے اندر بندہ سموے نے آخر بندے دا جسم انسان جو تھیا گوشت پوست دا بندہ ہے نا، جسم پھٹوے نے خون نکل دے کئی مسئلے بن ویندن. وہ آیت دی بے حرمتی تھی دیئے. سمجھ آئیے کہ کفن ہوندا ہی تا ہوئے جو بس ان نال بندے دا جسم ڈھکیا راوے. اتوا سے اے میں رسم رواج بن گئے. کئی لوگ آدن آیتاں وچ لکھ کے رکھے سو تے مردہ بخشی جویسی. اللہ دا بندہ آیتاں لکھ کے نہ رکھ، آیتاں مردے کنے زندگی جو پکوا ان دے دل تے لکھیا ہویا ہومن اوے فائدہ دے سن. کچھ سمجھ آئیے؟ کئی لوگ قبر تے دیوے بلہنن اتو والا دیوا وہ اندروں سوچنا کرے نے آئی نظر خاک چراغوں کی روشنی. کیا فائدہ جو قبر پہ جلتے رہے چراغ. قبر تے دیوے بارن والے واسطے نبی دی لعنت دی دعائی بھی خیال کری قبر تے دیوے نہ باری، قبر تے زنانیاں نہ مانیے.